اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جس طرح کل آیت مقدسہ پڑھ رہے ساں قرآن پاک دے متعلق کہ اللہ تعالیٰ فرما رہے نے انا نحن نزلنا الذکر و انا لہ حافظ، فرمایا کہ قرآن پاک نو اساں نازل کیتا ہے تے اسی ہی اے دی حفاظت دے ذمہ دار ہاں، یعنی کہ اللہ فرمایا کہ میں قرآن نو نازل کیتا ہے تے انا لہ لحافظون تے اے دے ذمہ دار بھی اے دی حفاظت دے اسی ہاں۔ کس طرح ذمہ داری میں کل بھی آپ دے سامنے عرض کر رہا سا کہ تقریباً 1450 سال ہون دے قریب دے 1446 ہجری کم و پیش جڑا ہون چل دی پئی ہے، اینی دیر دے اندر قرآن پاک دا ایک حرف بھی کوئی بدل سکیا۔ خلیفہ ہارون رشید دے بیٹا ہے مامون رشید اپنے دور حکومت دے اندر نا ایک جلسہ کراندا ہوندا سی، بہت بڑا جلسہ کراندا سی، اس دے اندر مختلف مذاہب دے لوگ جڑا نا آن کے تے واز کردے ہوندے سن، تقریر کردے سن، یعنی کہ مسلمانہ دے جڑا ہے مبلغ بھی آنے تقریر آستے، پھر عیسائیاں دے بھی آنے، یہودیاں دے بھی، اس طرح جننے بھی مذاہب سن دنیا دے سارے مذاہب دے لوگاں نو بلا کے تے او جلسہ کراندا سی۔ اس نے لوگاں نو بلایا، انہاں دے وچوں ایک بندہ ایسا سی کہ جدی تقریر جدی سپیچ جڑا ہے نا لوگاں دے دلاں تے اثر کیتا، لوگ او دی گل نو بڑے توجہ نال سندے سن، مذہب نو ایک پاسے رکھ کے او دیاں گلاں تے بڑی غور کردے سن۔ انہیں ویکھیا کہ لوگ جڑا نا بڑے متاثر ہوئے نے اے دی تقریر تو، بعد وچ اس نے انہوں اسلام دی دعوت دیتی، غیر مسلم سی، اسلام دی دعوت دیتی کہ کلمہ پڑھ کے مسلمان ہو جا۔ وہ جڑا ہے نا انہیں کوئی جواب نہ دیتا، چلا گیا۔ سال گزریا، اگلے سال پھر جلسہ سی، پھر اس نو بلایا گیا، اور بھی لوگ آئے، وہ اگے نالوں بھی انہوں سنن والے لوگاں دی تعداد زیادہ ہو گئی۔ جدو زیادہ ہوئی تو اس نے خلیفہ مامون رشید نے پھر اس نو دعوت دیتی کہ تو جڑا نا اسلام آ جا، کلمہ پڑھ کے مسلمان ہو جا، ویکھ تو ایڈی سونی واز کرنا ہے، اینی جڑی اچھی جڑا ہے نا اپنا سپیچ ہے، لوگ متاثر ہوندے نے، تے تو اگر اسلام دی تبلیغ کریں گا تے لوگ کنے کو متاثر ہون گے۔ اس نے پھر کوئی جواب نہ دیتا، خاموش ہو کے چلا گیا۔ تیسری دفعہ پھر جلسہ کرایا تے او آیا تے جدو تیسری دفعہ آیا نا ادوں مسلمان ہو چکیا سی۔ جلسہ ختم ہویا، لوگاں دی تعداد اگے نالوں بھی زیادہ ہو گئی۔ جلسہ ختم ہویا، مامون رشید پوچھیا کہ میں پہلا کہندا رہا ہاں کلمہ پڑھ کے مسلمان ہو جا تے تو مسلمان نہیں ہوندا، ہن کی مطلب ایسا کوئی معاملہ ہویا ہے کہ جس وجہ تو مسلمان ہویا ہے؟ اس نے اپنی زندگی دی گل سنائی۔ وہ کہندا ہے کہ میں جدوں ویکھیا نا کہ لوگاں دے اندر میرا شہرہ چل گیا ہے، لوگ میری گل نو مندے نے، میں پھر انج کیتا کہ میں تھوڑی سرچ کرنی شروع کیتی۔ میں پہلا تریت دے نسخے لے، او دے وچوں جیڑیاں کچھ کم دیاں گلاں سن او رکھ لیاں، جیڑیاں نہیں سن انہاں نو کٹ دیتا، تے جیڑیاں اوکھیاں سن انہاں نو آسان کر کے لکھ دیتا۔ تریت دے علماء نو بلایا تے میں انہاں نو نسخہ دیتا، تے او میرا نسخہ بڑا جیڑا نا وکیا، بڑا ہی سیل ہویا۔ آندا جدو پھر زبور دا بھی میں ایسے طرح جیڑا نسخیاں نو تیار کیتا، انہاں دے علماء نو بلایا تے زبور بھی انجی وکی، انجیل دے نسخے تیار کیتے وہ بھی انجی وکی۔ آندا پھر میرا دل کیتا کہ ہن میں کیوں نہ قرآن پاک دے نسخے بھی جیڑا نا بناواں، قرآن دے نسخیاں نو تیار کراں۔ آندا ہے کہ میں ویسے تو قرآن میں ایسی چیز ہے ہی کوئی نہیں کہ جنوں کڈیا جاوے، پھر بھی وہ اپنے ذہن دے مطابق انہیں کچھ چیزاں نو کڈیا تے کچھ نو اپنے کولو ایڈ کیتا تے کچھ چیزاں آسان طریقیاں چ لکھن دی کوشش کیتی۔ کہندا ہے کہ جدو پہلا ترے زبور انجیل دے نسخے میں سیل کرنے سن تے میں انہاں دے علماء نو بلایا، مگر جدو قرآن دے نسخے میں تیار کیتے نا
تے پھر میں عام لوگاں نوں بھی دعوت دیتی تے خاص لوگاں نوں بھی دعوت دیتی تے سارے نوں بلایا، بڑا وڈا جلسہ رکھیا تے اس طرح میرے ٹیبل دے اتے جڑا قرآن دے نسخے پئے ہوئے سن۔ وہ بندہ لکھدا ہے کہ میں جدوں قرآن دے نسخے رکھے نے تے لوگ آ گئے نا، انہاں وچوں ایک سادہ جہا بندہ آیا، سادہ جہا، اس نے جیڑا ہے تہمت تے کرتا پایا ہویا ہے، سر تے انہیں صافہ بنیا، سادہ جہا بندہ ہے، وہ مجمع وچوں اگے آیا، انہیں آن کے ٹیبل تے جیڑے قرآن دے نسخے پے سن انہاں نوں پڑھیا ہے، قرآن دے نسخے پڑھ کے انہیں پہلا ورقہ کھولیا ہے۔ جدو پہلا ورقہ کھولیا نا تے کھول دیا سار انہیں انج رکھ دیتا ہے، انہیں کیا ہے کہ خدا دا خوف کر، تیری بڑی عزت ہے، لوگاں دے اندر تیرا بڑا نام ہے، جیڑا قرآن اللہ نے بھیجیا اے او قرآن نہیں ہوں، تے اے نہ ہوئے کتے ذلیل ہو کے مر جاویں، اے جیڑا کام کرنے لگا اے نہ کری، ساڈے تے بچے نوں بھی قرآن ہوندا تو اے دے چ رد و بدل نہیں کر سکدا۔ آندا ہے کہ اینی دیر سی، پھر میں سمجھ گیا کہ سارے مذاہب دے اندر میں یہ معاملہ کیتا ہے تے کوئی نہیں بولیا، اے دا مطلب ہے جیڑا حق نو بیان کردا ہے او ایک ہی کتاب رہ گئی ہے تے او قرآن پاک ہے، جیڑی حق بات بیان کر دی ہے او کیڑی کتاب ہے؟ اس تو علاوہ پھر اس دا مطلب ہے کہ دوسرے مذاہب ہون سچے نہیں، اصل جیڑا سچا مذہب ہے او اسلام ہے تے قرآن ہے، سونے مصطفیٰ دا سونا دین ہے۔ آندہ میں کلمہ پڑھ کے پھر مسلمان ہو گیا۔ قرآن ہر ایک واسطے ہدایت ہے، اگر بندہ یہ کو لینا چاہے، ہر چیز دا حل دے وچے اگر بندہ یہ کو لینا چاہے تھے، اس وجہ کر اس نے پھر آندہ کہ اس وجہ تو میں کلمہ پڑھ کے تے مسلمان ہو گیا، یعنی کہ اے شان قرآن پاک دی کہ اے دے اندر کوئی بھی رد و بدل کر سکتا نہیں ہے۔